بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ لا علم لنا الا ما علمتنا انك انت العلیم الحکیم۔ رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ صدق اللہ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم صاحب اور ساتھیوں، گزشتہ جمعہ حقوق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس موضوع تے میں پڑھایا سی کہ جس طرح اللہ نے دنیا دے اندر ماں باپ دے، عزیز و اقارب دے، بیویاں دے، بچیاں دے، رشتہ داراں دے حقوق اللہ پاک نے انسان دے اتے رکھے نے، اس طرح حقوق العباد دے وچوں پہلا نمبر آمینہ دے لال دا ہے، ساڈے محبوب دے بھی ساڈے تے حق نے، جنہاں دے وچوں 4 حق میں پچھلے جمعے چ بیان کیتے سن۔ انہاں حقاں دے وچوں پہلا حق سی کہ آپ تے ایمان لے آندا جائے اور آپ نو رسول منیا جائے، آپ نو آخری رسول منیا جائے، اور آپ تے ایمان ہوئے کہ آپ تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ اور دوسرا حق یہ سی کہ آپ دی اطاعت اور فرما برداری کیتی جائے۔ او دے اتے میں دلائل پیش کیتے۔ اور تیسرا حق یہ سی کہ آپ نہ پوری کائنات تو ود کے محبت کیتی جائے۔ تے چوتھا حق یہ سی کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دفاع کیتا جائے۔ آج پنجواں حق یہ وے کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دین دی حفاظت کیتی جائے، کہ جو آپ سانو دین دے کے گئے نے نا، یہ پنجواں حق ہے۔ دین او یہ جو آپ دی زبان نبوت چو نکلی ہے، تے دین او یہ جڑا عرش تو جبریل لے کے محمد دے قلب اطہر تے آئے۔
باقی دنیا دے اندر کوئی اچا ہوئے نیواں ہوئے آلہ ہوئے ادنا ہوئے شیخ ہوئے مولوی ہوئے پیر زادہ ہوئے گدی نشین ہوئے مفتی ہوئے او دی بات دین نہیں. اسی او دی بات کو دین مننا گے او دے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی. اسی دین منن واسطے تیار کہ آپ دے دین دی حفاظت کیتی جائے. ذرا غور کیجئے قرآن وال. اللہ فرماندے نے قل ھذہ سبیلی ادعو الی اللہ قل اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا کائنات دے لوکاں نو کہہ دیو اے میرا رستہ ہے. مراد کی ہے اے قرآن میرا رستہ ہے تے حدیث میری رائے. قرآن تے حدیث میری رائے. قل ھذہ سبیلی ادعو الی اللہ اے میرے محبوب پیغمبر تسی بلانا ہے تے میرے قرآن وال بلایا کرو تے اپنی حدیث وال لوکاں نو بلایا کرو. الا بصیرت انا ومن اتبعنی اے میرے محبوب جی اگر تساں دعوت دینی ہے تے میرے قرآن وال دعوت دیا کرو میرے اپنے فرامین وال دعوت دیا کرو اللہ دی طرف بلایا کرو تے اے دی اتباع کریا کرو. کنوں کہہ رہے نے اللہ بولو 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 چوپی ہو گئے ہو ذرا میرے وال توجہ سارے دی ہے نا بولو ہے سارے دی پھر توجہ میرے وال رکھو. اے میرے محبوب تسی بلانا ہے تے میرے راہ وال بلاؤ. اللہ دا راہ کی ہے؟ اللہ دا راہ رب دا قرآن ہے نبی علیہ السلام دے فرامین نے. آئیے میں اگے چلا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم. اے میرے محبوب جڑے لوگ ایمان لے آئے نے وہ اللہ دی مدد کرو. اگر تسی اللہ دی مدد کرو گے تے اللہ تھوڑی مدد کرے گا تے اللہ تھوانو اللہ اپنے دین دے اتے تھوڑے قدم جما دوے گا. اللہ اپنے نبی دے دین دے تھوڑے قدماں نو مضبوط کر دے گا. پھر دنیا دی کوئی طاقت دنیا دا کوئی روب دنیا دی کوئی بادشاہی دنیا دا کوئی لالچ تھوڑے قدماں نو نبی دے دین تو ہلا نہیں سکے. پیغمبر دے دین دی حفاظت یہ ساڈے تے پنجواں حق ہے اپنے محبوب دا. آئیے اگے چلاں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک زمانہ آئے گا کہ لوگ کتاب و سنت نو چھڑ دیں گے میری سنت میری حدیث نو چھڑ دیں گے. ادوں میری حدیث سے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا کہ جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے. تے جیڑا اس وقت دے اندر میری حدیث تے عمل کرے گا آقا فرماندے نے اللہ اس بندے نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. کنے صحابہ تے صحابہ دا عمل کیڑا اونچا ہے. جگاں دے پیر فرماندے نے سنیے حدیث فرمایا تسی احد پہاڑ دے برابر سونا میرے راہ دے اندر دیو تے میرا صحابی ایک مٹھ جوں دے اللہ دے رستے دے اندر تے تھوڑا جڑا احد پہاڑ دے برابر سونا میرے صحابی دے ایک مٹھ جوں دا مقابلہ نہیں کر سکنا. نبی علیہ السلام نے کی فرمایا جڑا اس وقت احادیث تے عمل کرے گا اس وقت صحابہ کہندے نے ایک دن جگاں دے پیر رو پے بیٹھے بیٹھے اینا روئے کہ آپ دی داڑھی تارو ہو گئی. صحابہ کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیوں روئے؟ فرمایا اج منو میرے بھائی یاد آ گئے منو میرے بھائی یاد آ گئے. صحابہ آندے نے اسی خاموش ہو گئے. سمجھیا بھائی وہی ہو سکتے نے جڑے پہلے نبی نے کیونکہ الانبیاء اخوہ سارے نبی آپس بھائی نے. تے جگاں دے پیر نو پہلے نبی یاد آ گئے انبیاء آپ دے بھائی نے.
پھر اہاں سوچیا نہیں اسی نبی پاک دے بھائی ہاں، پیغمبر دے صحابہ خاموش نے تے جرت نہیں کر دے گئے تے جگاں دے پیر زارو قطار رو رہے نے تے صحابہ دے نے محبوب جی وہ پہلے انبیاء جڑے سن وہ تھانو پائی یاد آئے نے؟ فرمایا نہیں۔ پھر اللہ دے رسول اسی تھانو یاد آئے ہیں؟ فرمایا نہیں، تسی میرے بھائی نہیں، تسی میرے صحابی ہو، میرے ساتھی ہو، تسی میرے بھائی نہیں۔ تے اللہ دے رسول پھر وہ کون خوش قسمت لوگ نے جڑے تھوڑے بھائی نے۔ آقا فرماندے نے تساں تے صحابہ منو ویکھ کے ایمان لے آندا ہے، میرے معجزات تساں ویکھے، میرا دین اتردا آسمان تو ویکھیا، جبریل تساں ویکھیا، قرآن اتردا تساں ویکھیا، تسی میرے نال جنگاں وی لڑیاں، تسی میداناں دے اندر جا کے وی لڑے، تساں میرے نال سفر وی کیتے، تساں میرے نال بیٹھ کے کھانے وی کھادے، تساں میرے نال پانی وی پیتے، تساں میریاں زیارتاں کیتیاں، تساں سارا کچھ ویکھ کے ایمان لے آندا ہے۔ فرمایا میرے بھائی او نے جنہ میرے تو بعد آنا ہے، لیکن قرآن اتردا ویکھیا نہیں، وہ قرآن تے جمے رہن گے، حدیث اتردی ویکھی نہیں، حدیث تے عمل کرن دے۔ جنہ میرے دین دی حفاظت کرنی ہے، میریاں اداواں نو اپنانا ہے، جویں تساں مینوں ویکھ کے منیا انہاں بغیر ویکھن تو مننا ہے۔ میں فرمایا قیامت تک میرے وہ بھائی ہون گے۔ انہاں منوں ویکھیا نہیں، اور اس واسطے نبی پاک نے فرمایا سی نا جنہیں منو ویکھ کے ایمان لے آندا ہے وہ دے واسطے جنت دی ایک دفعہ خوشخبری، جنہیں منو بغیر ویکھن تو منیا وہ دے واسطے جنت دی 7 دفعہ خوشخبری۔ کنی دفعہ؟ 7 دفعہ خوشخبری۔ آسا آمینہ دے لال نو ویکھیا نہیں، آقا فرماندے نے قرآن اتردا ویکھیا نہیں، حدیث اتردی ویکھی نہیں، صحابہ تھانو ویکھیا نہیں، میری زیارت تو نہ کیتی نہیں، سارا کچھ بغیر ویکھن تو اوویں انہاں نے منیا جویں تساں مینوں منیا دیکھ کے سارا کچھ۔ اس واسطے انہاں بغیر ویکھن تو منیا۔ میں انہاں دے بارے چ پریشان سا کہ او میرے بھائی ہون گے۔ ہن موجودہ معاشرے چ ذرا غور کرو نا، پیغمبر دی احادیث تے عمل کون کرتا ہے؟ بولیے۔ آقا نے فرمایا سی ما انا علیہ و اصحابی، جدے تے میں تے میرے صحابہ۔ ہن پیغمبر دا دین کدے کول ہے؟ فقہ کدے کول ہے؟ حنفی مالکی شافی کدے کول ہے؟ ہدایہ وقایا کنز قدوری فتاوی عالمگیری کدے کول ہے؟ جدے کول فقہ ہے وہ میرے محبوب دے پائی نہیں، آقا دی زبان نبوت دے مطابق پائی او نے جنہاں کو رب دا قرآن محمد دا فرمان۔ اہل حدیث دا مسلک، اہل حدیث دا منہج، اہل حدیث دی دعوت، اہل حدیث دی پکار، اہل حدیث دی للکار سنیے۔ کائنات کے اندر فتاوی عالمگیری، فتاوی فقہ حنفی مالکی شافی حنبلی، یہ سارا کچھ بنیا زمین تے، مسلک اہل حدیث بنیا عرش بری تے۔ جاؤ تیرے مسلک دی ابتدا انڈیا چو ہوندی ہے، دیوبند دے وچوں بریلی دے وچوں، اہل حدیث دے مسلک دی ابتدا مکے مدینے چو ہوندی ہے۔ کائنات دے اندر کوئی لیاؤ تو صحیح، دنیا دے اندر زمین دی دھرتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے۔ اگر اج مسلک اہل حدیث نہ ہوندا گھر گھر قبر ہوندی۔ میرے بھائی مسلک دے معاملے چ میرا کوئی کمپرومائز نہیں۔ دیکھ لے اصل دین ملے گا کہ کنہ کو ملے گا؟ انہاں درویشاں کو ملے گا۔ نماز لے لے، نماز دیاں 29 حدیثاں میں 30 پیرا نہ پیر ملان دیاں، اگر انہاں حدیثاں تے تینوں عمل کردہ نظر آئے گا تے اہل حدیث آئے گا۔ رفع الیدین دی 650 حدیث ہے، ہاتھ سینے تے بنن دی احادیث موجود نے، سورۃ فاتحہ پڑھن دی احادیث بے شمار موجود نے۔
اگر اس زمین تے اہل حدیث نہ ہوندا پیرا نہ پیر ملان والی حدیثاں تے عمل کون کردا؟ اگر اس زمین تے اہل حدیث نہ ہوندے رفع الیدین دی 650 حدیث تے عمل کون کردا؟ اگر اہل حدیث نہ ہوندے سینے تے ہاتھ بنن والی احادیث تے عمل کون کردا؟ سورۃ فاتحہ کون پڑھدا؟ وللضالین آمین اچھی کہن والی حدیث تے عمل کون کردا؟ رکوع تو اٹھ کے ربنا ولکل حمد حمدن کثیرا طیبا مبارکن فی کون پڑھدا؟ اگر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے ایک وتر کون پڑھدا؟ اہل حدیث نہ ہوندے مغرب تو بعد اذان مغرب تو بعد فرضاں تو پہلے 2 نفل والی حدیث تے عمل کون کردا؟ اگر اہل حدیث نہ ہوندے پیغمبر دی سنت دے مطابق منبر تے کھڑا ہو کے جمعہ کون پڑھاندا؟ اگر اہل حدیث نہ ہوندے شرک دا رد کون کردا؟ اہل حدیث اس زمین دی دھرتی تے ہونا ہوندے بدعات اور خرافات دا رد کون کردا؟ پیغمبر دے دین نو پہنچایا ہے، احادیث نو یاد کرایا ہے، لوکاں تک پہنچایا ہے، اور نبی دے دین دی صحیح معنی حفاظت کیتی ہے تے علماء اہل حدیث نے کی۔ جاؤ علماء حنفیہ احادیث دا رد کر دے رد۔ مولانا انور شاہ کشمیری نے فیض الباری بخاری دی شرح لکھی، وہ دے اندر کہیں پوری زندگی میں ایک وتر والی حدیث دا رد کردا رہا لیکن ایک وتر والی حدیث دا رد نہیں کر سکا۔ حنفی مر جائے گا کدی ایک وتر نہیں پڑے گا۔ بولیے جمعہ دا دن ہوئے فجر دی نماز ہوئے، ہائے ہائے سویرے فجر دی نماز پہلی رکعت سورہ سجدہ دوسری سورہ دہر، اگر اہل حدیث نہ ہوندے اس حدیث تے عمل کون کردا؟ مغرب دی نماز ہوئے جمعہ رات دا دن ہوئے، پھر پہلی رکعت قل یا ایھا الکافرون دوجی قل هو اللہ احد، اگر اہل حدیث نہ ہوندے اس حدیث تے عمل کون کردا؟ بولیے میرے سامنے ایک بڑی لمبی فہرست ہے، جمعہ دا ٹائم مینوں اجازت نہیں دے رہے۔ میرے بھائی پیغمبر دی سنت پیغمبر دی احادیث دی حفاظت نبی علیہ السلام دے دین دی حفاظت اگر صحیح معنی چ کیتی ہے کر رہے نے، او دا پرچار نبی دے دین دی حفاظت صرف اہل حدیث کا، اہل حدیث مر جائے گا نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہیں کرے۔ اس واسطے قرآن نے کیا ہے فرمایا میرے پیارے محبوب پیغمبر اعلان کر دے یا ایھا الذین آمنو ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم، تسی اللہ دی مدد کرو اور دنیا والے ایمان والے ہو، اللہ تھوڑی مدد کرے گا، اللہ تھوڑے قدماں نو جما دے گا۔ آئیے ذرا غور کیجئے، اس تو اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا اس زمانے دے اندر جدو لوگ سنتا چھڑ جان گے احادیث نو چھڑ جان گے، آقا فرماندے نے ان من ورائکم زمانہ صبر للمتمسک فیہ اجر 50 شہیدا منکم، جیڑا اس دور دے اندر میری سنت تے عمل کرے گا اللہ 50 شہداء دے برابر اس بندے نو اجر عطا کرے گا، 50 شہیداں دا اجر، کتے کیا 50 صحابہ دے عمل دے برابر ثواب۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے ربنا ولک الحمد جرا رکوع تو بعد پڑھی دے کون پڑھ دے؟ وہ بولو تے صحیح نا، دو سجدیاں دے درمیان کون دعا کون پڑھ دے؟ سلام پھیر کے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، یہ دعا کون پڑھ دے؟ صرف اہل حدیث، صرف اہل حدیث اور کوئی نہیں۔ ایس کتاب دے اتارن والے دی قسمیں قرآن پڑھ کے وضو کر کے منبر تے چڑھ کے کہہ رہا اس زمین دی دھرتی تے سچا سچا سیدھا سادہ تے سستا مسلک کیوں مسلک اہل حدیث اور کوئی نہیں۔ یہ اللہ نے ساڈے تے بہت بڑا انعام کیتا ہے، اہل حدیثوں جنہیں تھانوں توحید دی دولت نہ مالا مال کیتا ہے، جنہیں پیغمبر دی سنت تھانوں دیتی ہے، توحید دیتی ہے،
نبی دی رسالت دیتی ہے، نبی دی ختم نبوت دیتی ہے، آقا دا دین دیتا ہے، اس تو بڑا انعام کائنات دے اندر ہے ہی۔ لوکاں نو ویکھو لوکی کیویں جا کے درباراں دے دھکے کھا رہے ہیں۔ ایک دربار تو فیض نہیں ملتا، دوجے تے ٹر جاندا ہے، دوجے تو نہیں ملتا، تیسرے تے ٹر جاندا ہے۔ ہائے ہائے، قرآن نے کیا ہے؟ الزانی لا ینکحُ الا زانیۃ او مشرکۃ، جویں زانی بے سکون ہے ایویں مشرک بھی بے سکون ہے۔ زانی نو ایک عورت تے سکون نہیں، مشرک نو ایک رب تے سکون نہیں۔ اللہ نے دعا نو قرآن چ کٹھیاں کیتا، اس واسطے اللہ 100 شہید دا اجر عطا کرن گے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنی خلافت دے اندر آندے نے میں زندگی دے نال ہلاک ہو جائے ابو بکر دی کہ پیغمبر دی سنت ہوئے تے ابو بکر او دے تے عمل نہ کرے، اے دے نال چنگا ابو بکر ہلاک ہو جائے، ہلاک ہو جائے۔ ابو بکر نو اس زندگی دی ضرورت ہی نہیں جس زندگی دے اندر پیغمبر دی سنت نہیں، نبی دی حدیث نہیں، آقا دا دین نہیں۔ میرے بھائیو، اللہ سانو سارے نو نبی دے دین تے آقا دی شریعت تے چلن دی توفیق عطا فرمائے۔ اگے آئیے، چھٹا حق ہے پیغمبر دی عزت توقیر احترام کیتا جائے۔ یہ 6واں حق کہ نبی دی ذات دا ادب احترام توقیر کیتی جائے۔ کتھے لکھیا ہے؟ آئیے ذرا قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ اللہ فرماندے نے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ اگر عزت کرنی ہے تے اللہ واسطے، عزت اللہ واسطے تے او دے رسول واسطے۔ ایمان والے ہو جڑے منافق نے او اللہ تے او دے رسول دی عزت نو نہیں جان دے۔ ایدہ مطلب اے وے جڑا اللہ دے رسول دی عزت ادب احترام نہیں کردا او منافق ہے۔ اوچی بولو کی ہے؟ منافق ہے۔ جڑا مسلمان مومن ہے وہ اللہ تے او دے رسول دی عزت کرے گا۔ قرآن اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ کہتے اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ فرمایا ایمان والے ہو اللہ تے او دے رسول دی عزت کرو، انہاں دی توقیر کرو تے صبح و شام اللہ دیاں تسبیحات نو بیان کرو۔ اللہ اللہ جڑا بندہ نبی دا بے ادب ہے، او جڑا نبی دا گستاخ ہے، انہوں دنیا تے آخرت چ ٹوئی نہیں جے لبنی۔ تے نبی دا گستاخ جڑا ہے انہوں دنیا تے ویکھو نا ہن ادب بھی کئی قسم دا ہے۔ نبی دی ذات دا ادب کیتا جائے، کیتا ادب کیتا جائے۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اے ایمان والیو، نبی دے قدم نالوں اگے قدم رکھنا ہی نہیں، نبی دے قدم نالوں اگے قدم رکھنا ہی نہیں، نبی دی ذات نالوں اگے ودنا ہی نہیں۔ جتھے نبی نے کھلاریا کھلو جاؤ، جتھوں نبی نے ہٹایا ہٹ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جتھے پیغمبر نے تھانوں بٹھایا بہ جاؤ، جو نبی نے دیتا ہے اتھوں
اونوں مضبوطی نہ پکڑ لو تے جتھوں نبی نے منع کیتا ہے منع ہو جاؤ. ایمان والیو لا تقدموا بین یدی اللہ و رسولہ، اللہ تے او دے رسول دے نالوں اگے قدم پٹنا ہی نہیں. اگے آئیے یہ ہے ذات. دوسرا مقام یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. نبی دی ذات دا ادب ہائے ہائے ہائے. ایک تے قدم نہیں اگے ودنا رکھنا نہیں، پیغمبر نو ود کے اگے نہیں ٹرنا، نبی تو اگے قدم نہیں رکھنا. تے دوجی گل فرمایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات جتھے حاضر ناظر زندہ ہوئے اوتھے اونچی نہیں بولنا. نبی دی آواز نالوں اونچی آواز نہیں کرنی، نہیں تے یاد رکھیا جے میں تھوڑی زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا. اللہ اللہ ہون جتھے نبی پاک حاضر ناظر زندہ ہون اوتھے اونچی بولنا چاہیے. بولیا جی روضہ رسول ہے نا، اللہ تھانوں لے جائے مدینے. اونچی کہو آمین. روضہ رسول دے قریب تو جدو گزری دا ہے نا اوتھے اونچی نہیں بولن دیندے. آپ پیچھے جو بولے سن نا، آپ پی ٹی آئی والے جنہاں نعرے مارے سن انہاں پھڑ کے اندر دے چھڑے، سزا سنا چھڑی، جرمانے کر چھڑے کہ تہاں نبی دی ذات دی توہین کیتی ہے. بعد پچھلے سال دی گل ہے غالباً ساڈے بریلوی بھائی گئے، انہاں اوتھے جا کے نبی دے روضے دے باہر اونچی اونچی صلات پڑھنا شروع کر دتا. وہ بھی بندے انہاں چکے. پیغمبر دی قبر پاک جتھے موجود ہے اوتھے اونچی بولن دی رب نے اجازت دیتی نہیں. جیڑا پیغمبر دی قبر کو اونچی بولدا ہے وہ پیغمبر دا مؤدب نہیں، نبی دا گستاخ ہے. رب نو اینی گستاخی بھی وارا نہیں. اگے کیا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. فرمایا دنیا دے لوگو ایویں آواز نہ دیا کرو نبی نو جویں تسی آپس وچ آوازاں دیندے ہو. کی آندے نے یا محمد آندے نے کہ نہیں؟ کئیاں مسیتاں وچ بھی لکھیا یا محمد. تے پتہ ہے کی نہ یا محمد کہنا ہے بھابیاں سڑدے رہنا بھی سانو سڑن دی کی لوڑ ہے. رب نے منع کیتا ہے یا محمد آکھنا. او بولو یا اللہ کہنا ہے، یا اللہ یا محمد نہیں کہنا. کیوں؟ قرآن دے اندر 4 مقامات تے میرے نبی دا نام آیا ہے. جدو رب نے یا محمد کہہ کے نہیں پکاریا تے تو کون ہے یا محمد کہن والا؟ اللہ نے پکارے اپنے نبی نو تے کیا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار. کتے کیا بما نزل علی محمد وهو الحق. کتے اندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل وان مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. کہتے اللہ فرماندے نے ما کان محمد ابا صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. رب نے یا محمد نہیں آکھیا پھر سانو بھی آقا اصل نہیں نبی دی توہین کریے. یہ آیت کدوں نازل ہوئی؟ اللہ اللہ جاؤ تفاسیر دیاں کتاباں اٹھاؤ.
کافر آئے منافق آپ دے حجریاں دے باہر کھلو کے آندے نے اخرج علینا یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد ساڈے وال نکلو. تے اللہ نے قرآن نازل کیتا ان الذین ینادونک من وراء الحجرات، سونیا جڑے تیرے حجریاں دے پیچھے کھلو کے آندے نے نا اخرج علینا یا محمد، اکثرهم لا یاقلون، پاگلاں دا ٹبر ہے. جڑے نبی دے حجریاں دے پیچھے کھلو کے یا محمد کہن او تے پاگل نے، تے جڑے پاکستان چ یا محمد کہن یہ عقل منداں دا ٹبر ہے، بول دے نہیں، یہ بھی پاگل نے. کیڑے ویلے مینوں حضرت مولانا عبد القادر روپڑی یاد آئے، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نال. ساڈے پیچھے ابائی پنڈ دے نال نا ایک پنڈ خان ججا، اوتھے مناظرہ ہویا مولانا نیت اللہ سانگلوی دے نال، تے مناظرہ سی یا محمد تے. حضرت حافظ صاحب دی پکڑ بڑی مضبوط ہوندی سی، بڑی دنیا قلعے تھا چو تمبو لگے تے بڑی دنیا دوالے دے پنڈ آئے. حافظ صاحب کہنے لگے نیت اللہ نے قرآن چ کیا ہے کہ سونیا جڑے حجریاں دے پیچھے کھلو کے یا محمد آندے نے او تے پاگل نے، تے جڑے پاکستان چ آندے نے کیویں عقل مند نے، دا جواب دے. او دے منہوں نکل گیا بس یا محمد کہنا تھوڑی سی گستاخی. حافظ صاحب چھرپی مار کے نا وہ ٹیبل سی ایک دے اوتے چڑھ گئے، فرمان لگے لوگوں تھوڑا حرام کھائیے وہی حرام، اور ظالمہ کہہ رہے ہیں تھوڑی سی گستاخی ہے. 2 من دودھ ہوئے تے وچ پیشاب دی چھٹ پا دیو، بولو دے صحیح کی حال، وہ پلیت ہویا کہ نہیں؟ پیادے تھوڑا قطرہ کو پیشاب ہی ہے، قطرے کو پیشاب نہ سارا دودھ خراب ہو گیا، پلیت ہو گیا. اور پیغمبر دی اینی گستاخی بھی کریں گا تاں بھی بے ایمان کہلوائے گا. لاجواب بڑے لوگ اتھے اہل حدیث ہوئے اس گل. میرے بھائی نبی دا ادب، نبی دا احترام یہ جڑا سارے تے فرض ہے. جگاں دے پیر دے صحابی فرماندے نے اللہ اکبر کبیرہ. حضرت اسامہ بن شریک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں مسجد دے اندر آوندا اتیت النبی صلی اللہ علیہ وسلم و صحابہ عندہ کانما لا رؤوسہم الطیر. جگاں دے پیر دے صحابہ ایویں گردنا چکا کے بیٹھے ہوندے جویں انہاں دے سراں دے اوتے پرندے بیٹھے نے. ایڈے ادب تے احترام نہ جگاں دے پیر کو بیندے. آقا وضو کردے نے تے وضو والا پانی صحابہ زمین تے نہیں ڈگے. ادب کے احترام میرے آقا تھوک دے نے تے تھوک بھی زمین تے نہیں ڈگن دیندے. جدوں مشرکین مکہ نے کیا عروہ کی ویکھ کے آیا ہے کہے عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. وضو قطرے گردے او پج پج کے پکڑن لاہوریو وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں نو ڈٹھا. او گرے نہ تھک دی ایک چھٹ وی زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا. فرمایا لوگو یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. کہتے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. یہ کنواں حق سی؟ 6واں. ہن 7واں حق آ گیا. 7واں کی ہے کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھیا جائے. یہ حق کے ساڈے تے درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، مسنون پڑھنا ہے. ہن کی آندے نے اے درود ماہی ہے، اے درود تاج ہے، اے درود ہزاری لکھی ہے. پتہ نہیں کنے کو درود بنا چھڑے نے مولویاں نے. کوئی ایک درود ہے تے پھر ہے نا. اذانوں پہلو درود وکھرا ہے الصلاۃ والسلام علیکا یا نور من نور اللہ. سبحان اللہ.
اذان تو پہلو الصلاۃ والسلام علیکہ یار میں کیا جاؤ نبی دی زندگی دے 4 بانگے نے کنے بانگے نے بولے آجے 4 بانگے نے ایک ابو محذور ہے اے دی عمر 7 سال دی ہے آقا حنین تو واپس آؤندے نے تے میرے پیغمبر مکے چ داخل ہوئے تے نکے نکے بچے نا بلال دی طرح چ اذان کہندے نے آقا نے فرمایا نا سارے بچیاں نوں رلے ہو یہ نہ دے وچ ابو محذور آوی نے یہ دی آواز بڑی اچھی ہے تے بڑی سونی ہے میرے پیغمبر نے نو بیت اللہ دا مؤذن مقرر کر دیتا ہے ہائے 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 عمر چھوٹی تے مؤذن کعبۃ اللہ دا تے ساری زندگی نے بانگ کہی ہے ایک اذان بھی ابو محذورہ دی وکھا دیو انہیں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھیا ہوئے میرا بلال نبی دا بانگ ہے میں قربان جاواں ایک اذان وکھا دیو عبداللہ بن ام مکتوم نبی دے بانگے نے ایک اذان وکھا دیو ان الفاظ نہ ایک چوتھا بانگا مسجد قباء دے اندر ہے جدو آقا مدینے آئے تے پہلی مسجد قباء ہے جتھے 2 نفل پڑھیے تے اللہ عمرے دا ثواب عطا کر دیندے نے فرمایا اس مؤذن نے بھی اذاناں کئیاں نے ایک اذان وکھا دیو رب کبریا دی قسم کھا کے کہنا ایتھے اثر دی اذان ہوئے گی تے کلمے پڑھ کے ہوئے گی مولوی نو میں کیا میں بچے دے کان چ بانگ کہندے اوتھے صلاۃ نہیں پڑھ دے آندا او بچے دا کان نے مسجد دا سپیکر نہیں میں دا مطلب کان چ مذہب ہو رہے سپیکر چ وہ بول دے نہیں میں کیا ساڈے والا قرآن حدیث وال اے جیڑا مسلک سپیکر چ ہوئی سپیکروں بغیر جیڑا دین ہے نا وہ بدلدا نہیں سنت بدلدی نہیں بدعت جگہ دے حساب نہ بدلدی اللہ اللہ درود پڑھو ضرور پڑھو فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما لاہوریو ایک گل تے غور کرو اللہ کہندے نے نماز پڑھو رب خود نماز نہیں پڑھدا اللہ کہندے نے روزے رکھو اللہ خود روزے نہیں رکھدا رب کہندا حج کرو اللہ خود حج نہیں کردا اللہ کہندا عمرہ کرو رب خود عمرہ نہیں کردا اللہ کہندے نے صدقات و خیرات کرو رب خود صدقات و خیرات نہیں کردا اور جدوں نبی تے درود دی واری آئی فرمایا ایمان والیو تسی بھی میرے نبی تے درود پڑھو کیونکہ میں رب بھی درود پڑھنا میرے فرشتے بھی درود پڑھنا دنیا چ ایک ہی عمل ہے جڑا رب خود بھی عرش مولا دے سبحان اللہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا بے شک اللہ تے او دے فرشتے نبی تے درود پڑھ دے نے اے ایمان والیو صلو تسی بھی درود پڑھیا کرو سبحان اللہ اگے آئیے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے من صلی علیہ رسول اللہ نے فرمایا من صلی علیہ صلاةً واحدةً صلی اللہ علیہ 10 صلوات وحطت عنہ 10 خطیات ورفعت لہ 10 درجات آقا فرماتے نے جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھ دے اللہ پاک کو دیتے 10 رحمتہ نازل کر دینے 10 گناہ مٹا دیندے نے تے جنت 10 درجے ہو دیتے بلند کر دیندے نے تے دوسری حدیث ہے سلسلہ سیادی چوتھا انعام کی ہے اللہ اس بندے اتے 10 نیکیاں بھی او دے نامہ اعمال دے اندر درج کر دیندے نے سبحان اللہ سبحان اللہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر عبادت مشغول نے آپ آؤندے نے عرض کر دینے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم میں نا چوتھا حصہ تھوڑے تے درود پڑھنا تے 3 حصے دعا کر اللہ رسول فرمان لگے وہی ہور زیادہ کر اللہ رسول پھر تیسرا حصہ درود پڑھ لاں گا تے 2 حصے دعا کر لاں گا اور میں ہور زیادہ کرنا اللہ رسول پھر میں اس طرح کرنا 3 حصے درود 1 حصہ دعا فرمایا ہور زیادہ کر دے حضرت ابی بن کعب آندے نے محبوب جی میں پھر دعا رہن دینا
تے میں تھوڑے تے درود ہی پڑھی جاواں گا. میں کی کراں گا؟ میں تھوڑے تے درود ہی پڑھی جاواں گا. تے جگاں دے پیر دی زبان دے نبوت چوں میرے پیغمبر دی زبان بولی تے سونے جے موتی رولے. آقا فرماندے نے او میرے صحابی تکفی ہمکا و یغفر لک ذنبک. اوے ابی بن کعب کان کھول کے سن لے, تو درود پڑھی جایا کر, اللہ تیریاں حاجتاں بھی پوریاں کرن گے تے اللہ تیرے گناہ بھی معاف کر دین گے. تو مانگ نہ درود ہی پڑھی جا تے اللہ ساریاں حاجتیں پوریاں کری جانی. جو جو تیرے ذہن چاہندا جائے گا نا اللہ وہ تیرا پورا کر دے جائے گا. سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ. حافظ ابن عساکر نے نا ایک کتاب لکھی ہے تاریخ دمشق, وہ دے اندر ایک واقعہ لکھیا ہے. اللہ حافظ بن عبداللہ بیان کر دے نے امام ابو زرع رازی, یہ بڑے بڑے امام گزرے, آندے نے فوت ہو گئے تے کچھ عرصے تو بعد میں وینا وا خواب دے اندر امام ابو زرع آسمان دے اتے فرشتیاں دے اندر مل کے رب دی عبادت پہ کر دے نے. تے آندے نے میں جدو خواب ویکھی تے میں حیران پریشان ہو گیا. اللہ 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 امام ابو زرع رحمت اللہ علیہ فرشتیاں چ مل کے اللہ دی عبادت پہ کر دینے. تے آندے نے جدو عبادت تو فارغ ہوئے امام ابو زرع تے میں پوچھا امام صاحب اللہ نے تھانوں اے مقام کیوں دیتا ہے کہ تسی آسمان دنیا دے فرشتیاں چ مل کے اللہ دی عبادت پہ کر دے ہو, بہت بڑا درجات اللہ اکبر کبیرہ تساں دیتا ہے. تے امام ابو زرع فرماندے نے میں نبی پاک دی 10 لاکھ حدیث لکھی ہے, کوئی حدیث بھی ایسی نہیں جدے نہ میں نبی تے درود نہیں لکھیا. 10 لاکھ نبی دی حدیث لکھی ہے, جدو قال اللہ قال رسول اللہ لکھیا ہے, اگے صلی اللہ علیہ وآلہ وسلم لکھیا ہے. پڑھنا بھی سا لکھنا بھی سا, اللہ نے اس درود دے لکھن تے پڑھن دی وجہ تو آسمان نے دنیا دے فرشتیاں وچ ملا کے اپنا عبادت گزار بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. تو نبی دا نام آئے تو کی لکھنا؟ میں جدو حدیث پڑھی نا تو میں بڑا راضی ہوا. تو ہاں کہنا ہو کیوں؟ میں بھی پیغمبر دی حدیث جدو لکھنا میں کدی درود تو بغیر نہیں لکھی. دوسرے نمبر تے میں ڈائری اپنی جڑی تاریخ لکھنا نا او دے اوتے میں 2 چیزاں لکھنیاں ہوندیاں نے, ایک انشاءاللہ تے دوجا سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. جنیاں ڈائریاں نے میریاں سب ڈائریاں دے صفحات دے اوتے پیغمبر دے نام نہ درود پاک لکھیا ہے. میں اس واسطے راضی ہوا, میں اللہ امام زرع نو جڑا مقام دیتا ہے تو یوسف پسروری نو بھی دے سکے. تیرے خزانے وچ کوئی کمی نہیں. میرے بھائیو پیغمبر دا ادب پیغمبر دا احترام اے وے, نبی دا حق ساڈے تے وے کہ نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے؟ اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. پیغمبر دا نام آ گیا تے میرے پیغمبر تے درود پڑھنا ہے. آئیے میں آگے چلا. جگاں دے پیر دا نام پاک آئے, فرمایا لوگو نبی علیہ السلام دی حدیث ہے جیڑا بندہ پیغمبر دا نام آئے تے درود پڑھدا ہے, جڑا نہیں پڑھدا نبی علیہ السلام نے دے واسطے بد دعا کیتی ہے, لو لم یکن لصاحب الحدیث فائدۃ الا الصلاۃ علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا فإنہ یصلی علیہ ما دام فی الکتاب. حدیث رسول لکھن والا کوئی بندہ اگر فائدہ بھی نہیں ہوندا تے دے واسطے ہی کافی ہے کہ رسول اللہ دا نام لکھے تے نبی علیہ الصلوۃ والسلام دے نام دے نال درود لکھے. اللہ اس بندے دے اتے حدیث لکھن والا, حدیث پڑھان والا, حدیث لوکاں تک پہنچان والا, حدیث لوکاں نو یاد کران والا اگر نبی پاک دی حدیث لکھدا ہے تے نال صلی اللہ علیہ وآلہ وسلم لکھدا ہے تے اللہ پاک اس بندے تے اپنی رحمت نازل کر دیندے نے. وہ اللہ دی رحمت دا امیدوار ہوندا ہے, اللہ دی رحمت دا حقدار ہوندا ہے. تے جگاں دے پیر نے فرمایا سی, ترمذی دی روایت ہے, حضرت ابو ہریرہ روایت کردے نے, راگی
رغم انف رجل ذکرت عنده فلم يصلی علی، اس بندے دا ناک خاک آلود ہو جائے جدے کول میرا نام ذکر کیتا جاندا ہے تو صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں پڑھدا۔ نبی علیہ السلام فرماندے نے اور دنیا دے لوگوں نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے؟ البخیل الذی من ذکرت عنده فلم یصلی علیہ، وہ بندہ بخیل جڑا نبی دا نام سن کے صلی اللہ بولیا جے صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں پڑھدا۔ حافظ ابن حجر دیکھ بڑے مشہور شاگرد نے امام محمد بن عبد الرحمن سخاوی رحمت اللہ علیہ، انہاں اپنی کتاب لکھی ہے ایسی حدیث تے مشتمل ہے جڑا لوکاں دیاں زباناں تے مشہور ہے۔ اس کتاب دا نام المقاصد الحسنۃ فی بیان کثیر من الاحادیث المشتہرات علی السنہ، فرمایا امام سخاوی دی یہ کتاب ہے، وہ لکھ دے نے لوگوں جیڑا بندہ نبی دا نا سن کے انگوٹھے چمدا ہے اے دا ذکر کسے کائنات دی حدیث چ ہے ہی کوئی نہیں۔ کئی بندے نہیں محمد انگوٹھے چمدے اے دا ذکر کتے نہیں ہے۔ کی پڑھنا ہے؟ صلی اللہ، اونچی پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی دا نام آئے تے درود پڑھنا ہے اللہ اللہ اللہ۔ تے مولانا فرماندے نے نا آندے نے جو نام نبی دا سن کر، آقا دا نام آیا صلی اللہ علیہ وسلم، جو نام نبی دا سن کر مومن درود پچاول، حق اونا دے ملک گرامی اے دعا فرماول، اللہ بخشے جنت تینو۔ اور درود پڑھنے والیا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ بخشے جنت تینو نال حبیب الہی، دعا منظور نورانی ملکاں وچ دربار الہی۔ تے جڑا درود نہیں پڑھدا، جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، حق اونا دے ملک گرامی اے بددعا فرماندے۔ بددعا کی اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاویں، جنت ہویا حرام بخیلا تے کیوں کر جنت جاویں۔ اس واسطے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آئے تے کی کہنے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جگاں دے پیر فرماندے نے آؤ حدیث سنو تے اپنے کلیجے ٹھار لو، اللہ اکبر کوئی رہ نہ جایا جے۔ آقا فرماندے نے وَمَنْ ذُكِرْتَ عِنْدَهُ فَلَمْ يُصَلِّ عَلَيْكَ فَمَاتَ فَدَخَلَ النَّارَ فَأَبْعَدَهُ اللَّهُ قُلْ آمِينَ فَقُلْتُ آمِينَ۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جڑے بندے دے کول آقا فرماندے نے میرا ذکر کیتا جاندا ہے تے او درود نہیں پڑھدا، فرمایا فَمَاتَ فَدَخَلَ النَّارَ، جیڑا میرا نا سن کے درود نہیں پڑھدا جدوں مر جائے گا سیدھا جہنم چ داخل ہو جائے گا۔ اس واسطے میں تھانوں جمعے وچ کہنا ہونا آقا دا نام پاک آئے تے بہار پیدا ہونی چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فَأَبَادَهُ اللَّهُ، اللہ دے رسول دا فرمان سنایا، نبی پاک دی حدیث سنائی ہے۔ خلیفہ بن عبید بیان کر دینے رسول اللہ تشریف لے آئے رضی اللہ تعالیٰ عنہ۔ اس دوران ایک شخص مسجد دے اندر بیٹھا ہے تے دعا پیا کردا ہے، دعا نبی علیہ السلام آئے تو دعا کرتا ہے اللہم اغفر لی ورحمنی، اللہم اغفر لی ورحمنی، کوئی درود نہیں پڑھدا۔ تو جگاں دے پیر تشریف لے آئے، آپ نے فرمایا بڑی جلدی کی دیا دعا کرن چ، بڑی جلدی کی دیا میرے یارا دعا کرن چ۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے
اجلتا ایھا المصلی، اوے اے نمازی بڑی جلدی کیتی آ، دعا کرن چ میرے تے درود پڑھیا ہی نہیں ہوں۔ فرمایا اذا صلیت فقعدت فحمد اللہ بما ہوا اہلہ وصلی علی ثم ادعوہ۔ فرمایا میرے صحابی جدوں بھی دعا کرے پہلو اللہ دی تعریف کریا کر، پھر میرے تے درود پڑھیا کر، پھر جیڑی دعا کرے گا اللہ قبول کر لین گے۔ ایک دوجا صحابی انہیں دعا کی تھی، فضالہ بن عبید پہندے نے بیان کر دینے، ایک دوسرا شخص آیا انہیں بھی نماز پڑھی روٹین چھے تے وہ دعا کر دے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم، درود پڑھیا تے نالی وہ اللہ دی حمد ثنا بیان کردا ہے تے پھر دعا کردا ہے تے جگہ نے پیر فرماندے نے اوے نمازیا تیری دعا اللہ نے شرطیہ قبول کر لئی ہے۔ وہ دعا دعا ہی نہیں جدے اندر نبی تے درود نہ پڑھیا جائے، وہ نماز نماز ہی نہیں جدے اندر نبی تے بولو وہ نماز قبول ہی نہیں۔ اللہ اللہ اللہ۔ آئیے میں آگے چلا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان الدعاء موقوف بین السماء والارض لا یسعد منہ شیء حتی تصلی علی نبیک صلی اللہ علیہ وسلم۔ جیڑا بندہ، حضرت عمر فاروق دا قول سنیے، جیڑا بندہ دعا چ درود نہیں پڑھدا او دی دعا زمین اسمان دے درمیان معلق رہندی ہے، لٹکی رہندی ہے، جب تک درود نہیں پڑے گا او دی دعا آسمان تک نہیں پہنچے۔ اس واسطے کئی مولوی بھی کو نہیں پڑھ دے، اتھے ہی سدھے ہو گئے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاۃ والسلام، ولاک اللہ بھی سارے نو شفا دا۔ درود نہیں پڑھنا اس دعا دی رب نو لوڑ ہی، اس دعا دی رب نو لوڑ ہی نہیں۔ آئیے حضرت علی بن ابی طالب فرماتے نے مرفوع تے موقوف حدیث ہے، علی آندے نے کل دعائن محجوب حتی یصلی علی النبی صلی اللہ علیہ وسلم، او دعا جڑی ہے ہر دعا جڑی ہے روک دیتی جاندی ہے، جدوں نبی تے درود پڑھیا جاندا ہے تے دعا آسمان دیاں بلندیاں تے چڑھ جاندی ہے۔ حضرت علی فرماندے نے رضی اللہ تعالی عنہ۔ آئیے میں آگے چلا، اللہ اللہ اللہ۔ فرمایا ما جلس من قوم، رسول اللہ دا فرمان ہے ما جلس قوم مجلسا لم یذکر اللہ فی ولم یصلوا علی نبیہم الا کان علیہم۔ فرمایا دنیا دے لوگوں کوئی ایسی مجلس بیٹھے نے لوگ اللہ دا ذکر کر دینے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مجلس درود پڑھ دینے، ایسی مجلس واسطے گھبراہٹ اور پریشانی نہیں۔ اللہ چاہے تے سزا ہی نہ اس مجلس نو دے، چاہے تے اس مجلس نو معاف کر دے۔ مراد کی ہے جس مجلس نبی دی حدیث پڑھی جائے، آقا دا فرمان سنایا جائے، نبی پاک تے درود پڑھیا جائے، اللہ اس مجلس نو اللہ دی رحمت دے فرشتے ڈانپ لیندے نے تے جدوں اُتے جاندے نے میرے بندے کتے گئے سن، اللہ جی مرکز بیت المعمور چاہے سن، یوسف پسروری قرآن حدیث سنا رہا سی، وہ بہ کے غور نہ سن دے سن پے، تیرے نبی دے درود دا تذکرہ ہو رہا سی، تیرے پیغمبر علیہ السلام دی عزت توقیر دا تذکرہ ہو رہا سی، تیرے نبی دی دین دی حفاظت دا تذکرہ ہو رہا سی، دین تے ثابت رہن دا اللہ تیرے نبی دی حدیث سنا رہا سی، یہ سن رہے سن۔ فرمایا میرے فرشتے ہو تسی گواہ بن جاؤ، میں نہ سارے نو معاف کر دیتا۔ اور حدیث دے الفاظ بھی نے کہ تھوڑے وچ نہ ہن فرشتے بھی بیٹھے، تسی کلے نہیں بیٹھے، آسمان دے نوری ملائکہ تھوڑے تے بیٹھے نے، اللہ دی رحمت دے فرشتیاں نے تھانوں اپنے پرانا ڈھانپیا ہے۔ فرشتے آندے نے اللہ وہ ایک بندہ دے آندے ننگا نہیں دیا سی تو دے کان وچ بھی آواز پے گئی، آیا تے نہیں سی، لیکن انہوں نے کہا چلو یار میں بھی بیٹھ جانا، کوئی دو چار گلاں سن لینا تے اللہ جی وہ بندہ تے ننگ دے فرمایا بھاویں ننگ دا بیٹھا تے ہے، میں انہوں بھی معاف کر چھڑیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے جڑے اہل مجلس نے انہاں واسطے کوئی گھبراہٹ نہیں، کوئی پریشانی نہیں۔ آئیے حضرت درود شریف کے بارے دے اندر امام ابن قیم رحمہ اللہ نے 41 مقامات ایسے لکھے نے جتھے درود پڑھنا چاہیے، انہاں جو میں تھوڑے جے پیش کر کے میں پھر بات مکانا۔ نماز دے آخری تشہد دے اندر بھی درود، بولو تے صحیح نہ بولو،
نماز دے آخری تشہد دے اندر درود، اگر درود نہیں پڑھتا رب کہندے نے مینوں تیری نماز دی لوڑ نہیں. دعائے قنوت دے آخر تے بھی صلی اللہ علیہ النبی کہنا چاہیے. اگر نہیں کہندے تھوڑی دعا قبول نہیں. نماز جنازہ دے اندر پہلی تکبیر تو بعد سورۃ فاتحہ تے دوجی تکبیر تو بعد اللہم صلی علی محمد. اللہ دے منو جنازے دی لوڑ. وہ فاتحہ تے اختلاف ہے نا، تے درود تے کسے دا اختلاف نہیں، بولتے نہیں آندے نے فاتحہ نہ پڑھو بھئی جنازے ہی فاتحہ نہیں پڑھنی. تے درود تے کدی کسے مولوی نہیں کیا، پاویں بریلوی ہے دیوبندی ہے، درود تے سارے ہی پڑھتے نے نا. دوجی تکبیر تو بعد درود شریف، اگر جنازے درود شریف نہیں پڑھیا جاندا جنازے دی لوڑ بولو بولو لوڑ نہیں. آئیے میں آگے چلا. جمعے دی نماز ہے پھر بھی درود ہے، عیدین دا خطبہ ہے پھر بھی درود ہے، مؤذن دی اذان ہے پھر بھی درود ہے، مکبر دی تکبیر ہے پھر بھی درود ہے، دعا مانگدے ہاں پھر بھی درود شریف پڑھنا ہے. مسجد داخل ہوندے ہاں بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمتی. ہاں کئی بندے آندے نے جی اوتھے لکھیا ہے یا رسول اللہ مسجد نبوی اوتھے بھی اللہ رسول اللہ لکھیا ہے. حضرت نبی پاک دی قبر کول یا جڑا نا یا یہ حروف ندا چو حرف ندا ہے. یا ایا حیا و ای و حمزہ مفتوح. یہ یا جڑا دور واسطے بھی ہوندا ہے تے قریب واسطے بھی ہوندا ہے. اس واسطے تے یا نہیں لکھیا، کی لکھیا ہے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمت. نکاح دے وقت خطبہ مولوی پڑھدا ہے، خطبے چ کیتے درود نہیں پڑھیا جاندا. وہ بولو تے صحیح، نکاح نہیں جدے درود نہیں. آئیے جمعہ دے دن کثرت نہ درود پڑھیا کرو. جنی کثرت نہ درود پڑھو گے آقا فرماندے نے جنت دے اندر زیادہ درود پڑھنے والا میرا گوانڈی ہوئے گا، میرا ہمسایہ ہوئے گا. تے قیامت دے دن نہ فرمایا لوگو جاء اصحاب الحدیث، اہل حدیث ہون گے، اہل حدیث تے انہاں دے ہتھاں وچ دعاتاں ہون گیاں، وَمَعَهُمْ مُحَاوِرُ دعاتاں ہون گیاں، کلمہ ہون گیاں جدے نہ نبی دی حدیث لکھ دے رہے، نبی تے درود لکھ دے رہے. تے اللہ کہن گے انتم اصحاب الحدیث، اور تسی اہل حدیث ہو. جی اللہ جی اسی اہل حدیث ہاں. فرمایا جاؤ تسی نبی تے درود لکھ دے سو، نبی دیاں حدیثاں لکھ دے. ان تالیکو الی الجنہ، اہل حدیث ہو تھانو اہل حدیث ہونا مبارک ہو. ان تالیکو الی الجنہ، جاؤ میری جنت چ داخل ہو جاؤ، جاؤ میری جنت چ داخل. ایک حدیث اور او دے الفاظ نے ادخلوا الجنہ، میری جنت چ داخل ہو جاؤ. میرے نبی دی احادیث لکھنے والوں، نبی تے درود لکھنے والے، نبی تے درود پڑھنے والے صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے بھائیو یہ ہے مسلک اہل حدیث. اللہ سانو پیغمبر دے حقوق نو ادا کرن دی توفیق عطا فرمائے. اگے بھی بات تے یہ بڑی لمبی ہے بہت زیادہ. اللہ اللہ اگے 8واں حق آ گیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے دوست نے انہاں نال محبت کیتی جائے تے نبی دے دشمناں دے کولوں نفرت کیتی جائے. یہ نبی علیہ السلام دا 8واں حق ہے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. حضرات 8 ڈبے چھوٹی ٹائل کالی وہ دے چاہیے نے کنے دے نے 22,000 دے 8 ڈبے نے. پاویں ایک بندہ ہی دے چھڑو پورے مجمع چ وہ ہے اللہ تو دے لگے. ہاں جی ماشاءاللہ. چوری ارشد صاحب اللہ تعالیٰ انہوں نے صحت دے زندگی دے انہوں دی اہلیہ نو اللہ شفا عطا فرمائے. تو چوری ارشد صاحب کو پیسے لے لیا جی. باقی بھائی اور 50 توڑے سیمٹ ملک صاحب نے پچھلے جمعے کیا سی یہ پیسے ہوں دے دیں گے. ٹھیک ہے. ہاں جی
کنی 4000 اٹ وہ بھی چاہیے اوپر وہ بھی ایک بندہ ہی دے چھڑو کامران دے ہو اٹ 4000 کی تو تینوں کی ہون دے بول دے نہیں اور کیڑا بندہ ہے 4000 اٹ دوسرے نمبر تے یہ آ رہے نے مرکز دے بچے سارے ساتھی کنے پیسے پانے نے چولی بولیا جی کی ہویا جی وہ بولتے چھڑو پہ میں نہ پائے بولو صحیح 70,000 روپیہ مزدوری ہے وہ تو صحیح اللہ دے فضلنا ہر جمعے کرنی ہوں تو کر رہے ہو ہر جمعے پوری ہو رہی ہے الحمدللہ تو اے اللہ دا بڑا خاص کرم ہے ساڑھے تے دی رحمت ہے تو ماشاءاللہ تھوڑے سامنے کام ویکھو کتے پہنچ گیا ہے اور تڑا تڑ کام ہو رہا ہے اسی ایک دن بھی چھٹی نہیں کرتے اس واسطے ہاں جی 22,000 روپیہ تھوڑا ٹیلر آ گیا ہاں جی دینے ہیں تھوڑا بابا جی چٹائیاں کرنے ہیں تھوڑیاں بھی پوریاں واہ اسلام بھائی قاسم صاحب اللہ تھوڑا صحت دے زندگی دے حفظ و امان چ رکھے اللہ تھوڑا صحت دے میاں صاحب آج پیچھے بیٹھے ہو خیر ہے حاجی رمضان صاحب آئے نے حاجی رمضان صاحب بھی بھائی یہ فیون کرا کے آئے نے وہ میں کہا 4-5 جمعے ہو رہے تو ہی جمعے نہیں پڑھ ہاں جی پڑھانے ہیں جنہیں ساڑھے ایک دوست بڑے پیارے ساڑھے مرکز دے ابتدا چو نال چلن آئے میاں لیاقت صاحب پہلے جمعے ایتھے بیٹھے سے تے ایس جمعے ہو کون نہیں انہا للہ و انہا علیہ راجعون میں ذرا اس دن پھسیا سا بڑی دور انہوں پتہ بھی رات کو 9-10 بجے لگا پھر جتھے پروگرام سی اتھوں میرے کو آیا نہ گیا نہیں تے جنازہ میں خود پڑھانا سی تے بہت ہی اگے جا کے پنڈ سی پھر دھنداں دا بھی اج کل تھانوں پتہ بڑا موسم ہوندا ہے تو میرے کو آیا نہ گیا مینوں ذہنی طور تے بھی بڑی اس بات دی ٹینشن ہوئی میاں لیاقت صاحب میرے دستے بازو سن بڑے ہی اچھے دوست سن بڑے پیارے دوست سن سارے ساتھی مرکز دے نال تعاون کردے جاؤ 1000 روپیہ کم از کم پانا ہے تساں 1000 روپیہ 500,000 تو اونا میاں صاحب بڑی محبت کرتے ہیں جدو اے جگہ لئی نا اونا ایام چ میاں صاحب ہی اتے کٹھیاں تراویاں پڑھ دے رہے اس طرح میاں عبدالحفیظ صاحب پائی ریاض صاحب ساڑھے حاجی رمضان صاحب سارے اسی آپس دوست ہاں وہ ساڑھے دستے بازو سن اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری کرے انہاں دے بچیاں نو انہاں دے لواحقین نو انہاں دے بھائیاں نو اللہ صبر جمیل عطا فرمائے اور میاں صاحب دے اللہ جنت درجات بلند فرمائے میں جدوں کہنا تھوڑے دینے بہتے دینے بہرحال مرکز نہ تعاون کرنا یہ تعاون کرنا لے لوگ جڑے نے بہت گھٹ ملتے ہیں اور جڑے کندھے نہ کندھا ملا کے چلن بہت کم لوگ ملتے ہیں اس مرکز دے اندر یہ ابتدا دے اندر میاں صاحب دا ماشاءاللہ بڑا تعاون ہے اللہ تعالیٰ اس مرکز نو انہاں واسطے آخرت دے اندر ذریعہ نجات بنائے تو انشاءاللہ انہاں دا غائبانہ نماز جنازہ ساڑھے تے حق ہے کہ اسی انہاں دا پڑھیے کیونکہ اس مرکز دے فرد سن اس دے نمازی سن ساڑھا حق کے رائٹ ہے بعض ساتھی نے جنہاں انہاں دا جنازہ نہیں پڑھیا چلو بھی پڑھ لیں دے تو مومن دا جنازہ پڑھنا ایک قرات دا سواب ہے قرات کیڑا ہے جڑا احد پہاڑ ہے ایڈا بڑا قرات ہے تو لہذا سارے ساتھی مہربانی گزارش ہے تھوڑے کہ سارے ساتھی جنازہ پڑھ کے جایا کرو جنازہ پڑھنا ثواب ہے کوئی عذاب نہیں کسی مومن دا عورت دا مومنہ دا کسی مومن مرد دا سارے ساتھی جنازہ پڑھ کے پھر جایا جی تو دوسرا 4000 اٹے وہ پاویں ایک بندہ دے دیو پاویں 2 بندے دے دیو کوئی ایڈا مسئلہ نہیں تھوڑے واسطے کوئی مسئلہ نہیں کہ ہے میاں صاحب دے طرفوں انہوں نے بیٹے نے کہا جی 4000 اٹ آ جائے گی ماشاءاللہ اللہ تعالیٰ انہوں واسطے صدقہ جاریہ بنائے اے اصل نیک اولاد ہوندی ہے جڑی باپ دے مرن تو بعد اے صدقہ جاری اے اٹاں لگڑیاں نے سواب تے اگے بھی پہنچ رہا کہ انہاں سیمنٹ چ بڑا تعاون کیتا جدوں مرکز بن رہا سی ادو تعاون کیتا گائے بگائے وہ تعاون کردے ہی رہندے سن ایتھے جمعے چ بھی 5000 10000 وہ دیندے ہی رہندے سن تے انشاءاللہ اٹ بھی جتھے لگڑی ہے اوتے انشاءاللہ وہ بھی انہاں واسطے صدقہ جاری ہے تے دوسرا آخر تے میری ایک ریکویسٹ ہے میرے باپ روحانی باپ نے قاری صادق صاحب اٹھے کرے ہو اے سال بعد آ کے جمعہ پڑھ دے قاری صادق رحمانی صاحب کنگن پور تو انہاں دا ادارہ ہے بچیاں بھی نے اور بچیاں دا ادارہ بھی بہت بڑا ادارہ ہے تو لہٰذا انہاں کی چاہیے تھانوں چٹائیاں 15 چٹائیاں آندے نے چاہے کنے دی چٹائی چلو تو ٹوٹل تے ہونا چٹائیاں ہن پتہ بھی تے لگے نا بھی کنے دی ہیں
ہے جی صاف چاہیے ہاں ہاں بھائی 15 انہوں صفا کہہ لو چاہیے ہیں جی 50,000 50,000 بنے ہاں جی وہ ہے ساتھی پاویں ایک ایک چٹائی 2 چٹائیاں دے دیو چلو انہاں دی حوصلہ افزائی ہو جائے بزرگ نے آئے نے بڑی دور تو ہاں جی ہے تو ہی دیو گے ہاں جی وہ میاں لیاقت صاحب دے بیٹے نے وہ کہندے نے اسی دے دیاں لو اور ہاں اور بس ہوں خلاصی ہو گیا 50,000 تھوڑا مل جائے گا ہاں 5,000 میاں صاحب نے دے سانو واپس کر دیو تو ہی اس واسطے تھوڑا 50,000 چاہیے اور وہی ساتھی قاری صاحب نے تعاون کرو چٹائیاں تو ہاتھ کے سارے ساتھی آؤ 1,000 اپنے زکات دے مال چو دینا ہے انہاں دا بیٹا بیٹھا کتنے باہر کھڑا ہے اور انہاں دے کولوں انشاءاللہ تعالی کنا لیدا اس بچے نال بھی تعاون کرنا ہاں ننگ دے سارے ساتھی نا تعاون کر جائے ویسے اتنے بھی دینے نے 1,500 اپنے زکات دے فنڈ چو جڑا دینا ہے وہ دے سکتے ہو قاری صاحب بیٹھے سارے ساتھی اٹھو کوئی ساتھی نہ رہے جنہیں تھوڑے تھوڑے جو بھی تعاون کرنا ہے اللہ تعالیٰ انہاں دا تعاون انہاں نہ کرنا اللہ قبول فرمائے سارے ساتھیاں نو کرنا چاہیے کیونکہ میں اصل چ نا کنجوس تے تنگ دست مولوی نہیں اجے تک میں کہہ بھی سکنا ساڈا اپنا کام ہون دیا ہے ساڈا اپنا بھی کام اللہ نے حل کر دیتا ہے قاری صاحب کا بھی حل کر دیتا ہے اللہ تعالیٰ انہاں دا دینا اپنی بارگاہ وچ سارے ساتھی بھائی اٹھو جنہ بھی تعاون کر سکتے ہو کرو قاری صاحب اٹھو سارے ساتھی تعاون ماشاءاللہ ماشاءاللہ یہ سارے ساتھیاں نو تعاون کرنا چاہیے اور یہ سارے مدارس نہیں تعاون ہوئے میرا یہ ذہن ہے کوئی ساتھی رہے نہ سارے ساتھیاں نو تعاون کرنا چاہیے اللہ میاں لیاقت صاحب دی قبر نو جنت دی کیاری بنائے اور سارے ساتھیاں نے انہاں واسطے انشاءاللہ دعا کر کے پھر جائے سارے ساتھی میاں صاحب میں میری جن جان ہے میاں فیض صاحب اللہ انہاں دی ماں دی قبر نو جنت دی کیاری بنائے حاجی رمضان صاحب کسے نے حاجی صاحب تسی بھی پیچھے پیچھے نہ رہیا کرو تو ہاں منو آج کل بڑا پریشان کیتا ہے تہاڈی بے روحی جڑی ہے نا منو وارا نہیں کھاندی یہ مسجد دا صدر ہوئے تے جمعے لامبے پڑے ایتھے پڑھے ہی کوئی نہ دیکھو نا ظلم نہیں دسو بھائی ظلم نہیں ظلم ہے نا ہاں جی اور جی کوئی ساتھی اللہ دی رضا دی خاطر انہاں دے بچے بھی کھڑے نے انہاں نال بھی سارے ساتھی تعاون کر دیا جی اللہ تھوڑا تعاون کرنا قبول فرمائے نماز تو بعد بھی کر دیا جی ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اگر کسی میرا حلقہ احباب چونکہ بہت زیادہ ہے تھوڑا پتہ ہے آل پاکستان چو انہیں لوگ جمعہ مانگتے ہیں انہیں لوگ اسرار کرتے ہیں پھر لوکاں دا اسرار میرے انکار تے غالب آ جاندہ ہے بعضے ویلے منو اگر کوئی باہر اندر جانا بھی پہ جائے نا تو تھوڑی مہربانی ہے یار تو ہی اس مرکز چی جمعہ پڑھیا بڑی مہربانی ہے اس مرکز تے تھوڑا پیسہ لگا میں کوئی اللہ معاف کرے کوئی کولو نہیں لایا سی کہ میں جنہیں جو گا ایسا لیکن تھوڑی تعاون بہت زیادہ اس مرکز دے اندر جڑے لوگ اتھے جمعہ پڑھ دے یہ تھوڑے تعاون نہ تھوڑی کوشش نہ تھوڑی کاوش نہ اتنی بڑی بلڈنگ جڑی یہ کھڑی ہوئی ہے میں تھوڑے تو بغیر زیرو ہاں اس واسطے جتنے پیسہ لایا ہوئے جنہوں ہتھاں نہ بنایا ہوئے نا انہوں بے آباد نہیں خریدا مہربانی ہے اگر بالفرض میں نہیں بھی ہوندا تو تساں احباب واسطے میں کسی اچھے خطیب دا انتظام کر کے جانا تو لہٰذا تسی مسجد اتنے مرکز آؤں دے آ کے بیٹھے بھی ویندے ہو پسروئی صاحب نہیں آئے جتیاں پھڑ کے نکل جاندے ہو اس طرح نہیں کرنا چاہیے بلکہ میرے تو بغیر بھی اس مرکز نہ تھانوں وابستہ رہنا چاہیے تے ایک ہور ریکویسٹ ہے میری کہ جمعے والے دن ذرا ٹائم نہ آیا کرو میں تھوڑی وجہ تو جمعہ لیٹ شروع کرنا اللہ تعالی عمل دی توفیق دے ربنا حب لنا من